ہوئے واہ صحیح بات او کریے ذکر سیدار بنی شاہ دربار شاہ حسین دا راضی رب سونے دی ذات ہوئے اساں آسیاں دیس محفل تے اساں آسیاں دی اس محفل تے او دی رحمت دی برسات ہوئے یا رسول اللہ عاشق تیرے سونا جان دے نہیں پلکاں نوں ملاونا جان دے نہیں ہر ویلے اڈیکاں رکھ دے نے بولو بولو ہر ویلے اڈیکاں رکھ دے نے پاویں دن ہوئے پاویں رات ہوئے ذکر نبی دا کر دیاں رہنا ذکر نبی دا کر دیاں رہنا چنگا لگدا اے واہ واہ سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت